زخمی حسین دے کول جا کے دی جاگنا تیرے زخم دا علاج لے آیا. حسین مجلس ہوندی رہی ہے تیرے عزادار روندے رہے. میں انہاں دی اکھاں کولوں آنسو لے کے آ. علی دی اندھیاں پاجت پڑا دیا. ترے خون ایسے ہیں جڑے آج تک بند نہیں ہوئے. بندے تسی ڈھیر ہو, میرے خیال ہے شاید میں نہیں سمجھا سکیا. میں دوبارہ لفظ کرنا شاہ جی. ترے خون ایسے ہیں آج بھی جاری ہے. آج بھی او تین خون جاری نے تے بند نہیں ہو سکے. ہائے کرنا تو پھر بلند کرنا, نہیں تو سر جھکا لینا. پہلا خون ہے محمد دھی دی ترٹیاں پسلیاں دا. میں سب کے جاواں بی بی تاری ہائے قبول فرما لے. وہ جڑا پہلو تے ظلم ہویا ہی نا, وہ آج تک جاری. مسجد نبوی چ بیٹھ کے امیر المومنین نے ایک دفعہ اپنی مظلومیت کا اظہار کیتا ہی. میں نہیں پتا مولا دی مظلومیت کتنے روز سکتے ہو کہ بلا علی مولا نے اپنی مظلومیت کا اظہار اپنے منن والے دی کیتا ہی. میں او غریب ہاں جے بطول نو 7 چادراں وچ کفن پوایا. ایک چادر نہیں 7 چادر. سوال تو آڑے ذہنے چ بھی آیا, اگے جڑے بیٹھن وہ بھی روک. یا علی پیغمبر دے خدا دی شریعت تو فرمیندن بھئی ایک چادر تسی 7 کیوں دیتی ہاں؟ کوئی سید ہے تو معاف کر دینا. میں لفظ چھپاواں تو شاید میں بھی مجرے میں چاہ جاواں. علی فرمایا 7 چادرہ اس واسطے دتیاں جو بطول دیاں 3 پسلیاں ترٹ گئیاں. پاسے دا خون آئی جڑا بند نہیں ہوندا. 7 چادراں دا کفن پوا کے علی فرمایا بطول بابے دے سامنے شکایت نہ کرے. میں بڑا مجبور ہوں, میرا عیش تو اگاں بس نہیں لگا. یہ پہلا خون جڑا جناب سیدہ دے پہلو تو جائے. یقیناً سید کافی تشریف فرماؤ. سادات میرے لفظ ذرا غور نال سننا. تو جڑا دوسرا خون ہے جڑا آج بھی جاری ہے وہ علی دی دھی دے زخمی سر دا. یہ فکرہ تو ہائی مر جان دے قابل. توڑی ہائی بھی نکلی ہے سیڑ قبول کرے. شام دا قیدی میرا مولا, شام تو واپسی تھے جب تک زندہ رہے. علی دا علی پتر جس لئے نماز پڑھ دائی نا قنوت جا کے میرا شام دا قیدی مولا ایک بندے دا نا چاہ کے لعنت کر دیا. آئے تو علی بھی نکل آئے گی. ایک دیڑے نماز مکی صحابی قریب آیا, مولا قاتل ہور بھی بڑے آئے. حارث بن نوفل لئیم دا نا چاہ کے لعنت کیوں کر دے ہو؟ فرمیدن اے او بے غیرت ہے جے شام تائیں میری ماں نو سمن نائی دیتا. اللہ تو علی ہائے قبول فرمائے. جتھے اکھ لگ دی آئی کوئی شے لے کے لگاوے آ. مرحبا رونا لے. جتھے اکھ لگ دی آئی کوئی نہ کوئی ظلم علی شے لے کے آ. تھوڑا آواز کھولنا میرا ویر. ایک جاتے مسافر شام بھراواں دی موت دی مکتی ہوئی, تھک کے بیٹھی. جہاں تھک کے بیٹھی ہے تے بی بی لیے نا ایک دیوار دا سہارا. یہ تو ان پتہ ہے نا تھکے ہوئے بندے نا سہارا مل جائے. اکھ لگ بیٹھی او جڑی اتنی تھکی ہوئی آئی, جہاں اکھ لگی ہے نا تے اس سے بے غیرت دی نظر پہ گئی. میں معافی دے دینا, میں چھپا نہیں سکتا. اس ویکھیا اس سمنا نہیں تے اے گئی ہے سم. یقین کرے بے غیرت ہاتھ تے کوئی شے چا لئی ہے. ادو اے بھج پیا تے انج جگایا, پھر موت دیاں ہجکیاں تائیں خون باندھا نہیں ہو سکتا.
آج بھی یہ خون بی بی دے سارے مقدس تو جا دیا. میں بڑے ادب وچ گزر گیا جی. اے پہلا دوسرا خون، پہلا رسول دی بیٹی دا، دوسرا علی دی بیٹی دا. مجلس تو میں پڑھ لئیے تو ان سمجھ بھی آ گیا، ہر گل جان دے بھی ہو، اتنے عددار بیٹھے ہو، حاضر ہو تو جواب دے ہو. دو خون میں 10 بیٹھا، میں نے تسی دسو تیسرا خون کہندا ہے. شاید یہ نہیں سمجھے تو میں سمجھا دینا. تریہ خون ہے 4 سال دی سیدزادی دے کنا دا خون آئی، جس این دور بغیرت لائے کنڈے رہ گئے باندت دور کنا چو لہ گئے. اللہ توڑی ہائے دے. آج بھی امام مظلوم دی دھی دے کنا چو وہ خون جاری. اے خون بند ادھن ہو سی جدہ غیبت دے پردے تے رت رون اللہ مولا تشریف لائے سی. دعا کیتی کرو اپنے غریب مولا واسطے. او پردیس تنہائی اج کلا روندا ہے، تسی رل کے رو رہندے ہو، او غریب کلا روندا ہے. بس ایک روایت اجازت ہے، ایک پڑھ لوں. 9 ٹکڑے تقسیم ہے علی اکبر دے بابے دی لاش. نہیں سمجھ آئی؟ کوئی بیٹھے میرا اگر سنی بھائی تو سنو. ساڑھے کل رومن دی وجہ پاگل نہیں، لکھن روپیہ لا کے سرا رونا چاہنے ہیں. تو درد ہے نا جڑا رویندہ ہی راندہ ہے، رویندہ ہی راندہ ہے. بندے لب دن خوشیاں قدر آنیاں. اے یادن آج مجلس مک گئی، کل کتھے ہو سی، کل مک گئی پرسوں کتھے ہو سی. اے رومن دا راہ لب دے راندن. کیڑا درد ہے جڑا سان رویندہ ہے، او درد سن لے. 9 ٹکڑا لاش تقسیم، سجے دیاں پسلیاں کھبے، کھبے دیاں پسلیاں سجے، سینے دیاں ہڈیاں کنڈ تو نکل گئیاں. 4 سال دی دھی لاش دے کول کھلو کے بدے ہتھاں نال منہ تے ماتم شروع کر دیتا. بدے ہتھ دھیاں پیواں دی اگر یہ جی لاشاں ویکھن، میں تو آڈے تو پوچھدا او دھی بچ ویندی ہے؟ جس دے پیو دی لاش 9 ٹکڑے تقسیم ہوئے، لاش تے پتھر تیر تلواراں ڈھالاں نیزے ہر شترٹی پھڑی ہوئے. اینج ہاتھ بات ہے. یہ تو بی بی وین کیتے نا سین معصومہ 9 لکھ ہل چل مچ. ایک بغیرت آدھے اگر ہے بچی ماتم کر دی رہی ہے، یہ جڑی جتی ہے نا جنگ اسی ہر گیا. ہو سکے جا اس بچی دا ماتم روک دو. میں کیویں کر کے لفظ پڑھوں جس نو سوائے بابے تے بھرا تے چاچے تے ماں تو سوا کہن دے ہاتھ نن لگے. جنن سمجھ آ گئی بندے رو پہنتے بغیرت ونج کے 2 ہاتھ معصومہ دے اتھے بان چھوڑے. سمجھ آ گئی وہ 2 ہاتھ اس ظالم ایتھے. تو بی بی نے ماتم پھر نہیں روکیا. یہ بہت بڑی دلیل دے ماتم دی. ماتم نہیں روکیا. پیو دی لاش تے جتنے پتھر ہیں توڑی سین معصومہ ہر پتھر تے سر رکھیا. میں توڑے ڈر تو آکھیا سر رکھیا. اگر رکھ دی تو پیشانی نال پتھران دا رنگ نہ بدلدا. با جتھو سر چین دی آئی پیشانی دا رنگ بدلدائی، پتھر دا رنگ بدلدائی. جملہ ہے تا مر جان دے قابل. بہت بڑے مصاحب خان آغا مہدی لکھنوی کتاب ہے لکھے ہے 9 ٹکڑا دی لاش چرون دی کھڑی آئی. بے غیرتان دی سنگ دلی ود گئی. میریاں بھی بیٹیاں تواڈیاں بھی حسن دھیاں رکھ دے ہو تو لفظ سمجھنا. انہاں بے غیرتان نے پہلے تو ہاتھ اتھے بدے. دعا ظلمے کیتا انہاں اس اٹھتے بہایا. رومن آلے ہوں جس تے کدی کوئی سوار نہیں ہویا. ہون مقدر نو آنکھیں جے ہائے نہ نکلے. میں تواڈے کولوں ہاتھ جوڑ کے پوچھدا جس بچی دے ہاتھ اتھے بدے آن
انہوں اٹھ تے بہایا کیویں آئی. ایو وین سنو تے میں سلام پہ کرداں اتھے ہاتھ سن لیا جے تے بہایا کس دا تھے بین پلانے اٹھتے تے صرف بہایا نہیں بے والا لے آؤ 4 سال دی سیدادی دے تلو پیر بن چھوڑ. اللہ ہائے قبول کرے میرے ساتھ دینا ویر. 4 سالان دی سیدادی دے تلوں پیر بن چھوڑے او دھیاں لے آؤ مر جان واسطے فکرہ بہوں. شام دے راہ دے ایک ظالم نے اسے اٹھنو تاویہ نہ ماریا. میں نہیں جاندہ کتھے لگا بس اتنا جاندہ اتنی تڑپیے پیرہ دیا رسیاں ترٹ گئیا. اور روڑا لیا 4 سالان دی سیدادی بھج دے اٹھا تو مٹیاں تے آگئی. اللہ تواڈی عبادت قبول فرما. ہو گئی میرے حصے دی مجلس میں مصائب بھی پڑھ لیا. جڑے اگلے جملے یقین کرو میرے تو کوئی پوچھے او مصائب تا نہیں او تک قیامت دے فکرے. 4 سالان دی سیدادی بھجنے اٹھ تو لے گئی ہے. شام دی ملکہ دی نظر پہ گئی ہے. علی دی دھی پہلا وین کر کے آدھی ظالمہ کافلہ رو بغیرت دے نہیں رکھدا. ظالمہ دے اگے بھی تے بچے جھن دے آئے. تواڈی سین دا وین آئی آئے ارمان اگے پتر آئے رہے دھیے. بی بی آدھی ہے میری غیرت دا مسئلہ ہے سکینہ نائی میں شام نہیں جانا. الحمدللہ الحمدللہ. اکھو تک روایت پوری کر لو. جھولی ضرور پھیلا کے بانا جناب معصومہ دے دروازے تو منگ کے جو امام دی کڑیاں جے پابند آج تائیں تو اڈے حق دعا کرے سی. آیا بندہ وے رومن دی نیت یقیناً آنسو نکل کے زب آ جائے گا رخسار تک. بی بی آدھی رو قافلہ ظالمہ دے نہیں رکھدا. جڑے اندر پیام دے ہو تسے غازی دے علم دی زیارت کر کے آئے ہو. جدہ ظالمہ کے نہیں رکھدا جلال چلی دی دھی فرمایا جے نہیں رکھدا تمہیں علی دی دھیا. منبر دی قسم بی بی انسان نال گل نہیں کیتی. روڑا لے بچیا چٹھ دی گردم تے رکھیا دی اللہ دا حوان میں غازی دی بھائنا. بی بی آدھی میں پیا دیا مر ونجائے تے پیر نہ چویائے. تواڈی ہائے نکلیے تے اٹھن دیا گوڑیاں زمین تے لگ گیا. اپنی بولی چاجن اس ویلے آکھی جدہ شام نیڑے آج قائدن بی بی ویلے آکھی جدہ شرابی دے دربار. تھوڑا ایکو دے ایکو قائدن بی بی ویلے آکھی جدہ شرابی دا دربار. حالات بن گئے سانگریم دی رک گئی. رات روم دا بھرا بھی رک گیا تے بی بی دا محمل رک. نہ پیو ٹرے نہ بھرا ٹرے نہ پھپھی ٹرے. اے ظالم دے زجر بن قیس جلدی آ لگا ون حسین دی دھین لیا. تو ان اجائی سمجھ نہیں آئی میں کیویں لکاواں بے غیرت لوہے دا تازیہ نہ چھایا. ادویں ٹرے علی دی دھی دیا میرا اللہ میری دھی دے چھڑا ویڑا لکھوئے. حمید ابن مسلمہ دے میرا جگر پھٹن دے آیا. میں آکھے علی دی دھی جے حکم دے دے ظلم تو تیری دھی بچاوا. پتھر دے لوی تنہ روے بی بی آدھیے تو میری دھی بچا میں جنتی زامن. حمید دے بے غیرت دا گھوڑا پہلے دوڑے میرا گھوڑا دے بعد دوڑے. حمید دے میرا گھوڑا ٹپے تو لاندا پیا. قیامت منظر آئی 4 سالم دی بچی وال کھلے ہوئے. کہلے سجے بھج دی آئی کہلے کھپے بھج دی آدھی آئی بابا من رہا نہیں پیا لبدا. آدھی آئی بابا منو اممہ کلہ چھوڑ کے ٹر گئے. اگر رکھ دے ہاتھ تا ماتم واسطے تیاری کرے. حمیدہ دے میں ویدہ بھی ہے بے غیرت گھوڑے تو لے آئے.
ظالم حسین دی دھی دے دوئے ہاتھ نپ لے سجے ہاتھ نال بغیرت تماچا مارے تماچا مار کے ادائے کہندے حکم دے نال تو جھڑ گئی ہے میں نے دا سچا بینت امام ساتھ تانگ تھی گئے معصوم دے کیتی مشکل نال کلام مٹیاں تے جھڑ کے آدھی میں نو نہ مارے اگا پڑھا یا مقام آخری فکرہ سن تسا کیت میں پڑھ لینا حمیدہ دے بے غیرت دوے تمام کے واسے اچھا ہے میں کہ حیا کر جنگ مردہ نالوں دیئے اے دھیئے حمیدہ دے میں حسین دی دھیئے ہاتھ ودھائے میں کہ گھوڑے تے بہوا 4 قدم پچھڑ کے آدھیے ہاتھ نہ لا میں بطولا بی بی آدھیے تو گھوڑے تے بہے میں نال بھج دیا 4 میل بی بی گھوڑے نال بھج دیا یہ نہ ماں نہ ملیے نہ پیو نہ ملیے کوئی تماتمی آیا اسی اس گھوڑے دے ٹر پئی کہندی گردن نال غازی دا سارا تلے آکے آدھیے میں نہ گھوڑے نال بھجایا نے یا حسین میری تلیا زخمی بھئیا تو تے کمار گئی ہے یا حسین دوڑے سکینہ نیڑے آ کیویں بدی نبدی یہی ساکھ نپ کے آدھیے دھیل رول گئی ویچا جنگلا دے